चलाए हाथ कह दे मुल्तान नथी में छोले सा
samada. جسے امام زمانہ کا انتظار نہیں وہ بندہ تو ہے مگر بندوں کو شمار نہیں. او وقت کیڑا ہو سی, او گھڑی کیڑی ہو سی, او ٹائم کیڑا ہو سی. صلوات پڑھو چا صلوات اونچی آواز نال پڑھو چا جو فاتح شام سین دے حصے دلا کرے تیری بھی کوئی ڈپٹی ہو سی یا کونا جس تے معاملہ تے موالیاں نے یہ سوال کیتا ہے لالا ماں پر پھٹی سلطانہ دے معاملہ ہو موالیاں ہو رمتارا ہو محبا ہو آؤ میں تو کل سارا او وقت کیڑا ہو سی او ٹائم کیڑا ہو سی او کھڑی کیڑی ہو سی تے میں فقیر دی